الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ۔ تہاڈی میری خوش بختی ہے کہ اللہ نے مولا حسین دے ذکر واسطے سب چون گیا۔ ڈاڈا دین پناہ لجپال سائیں نے اپنے عرس واسطے سب چون گیتے ہیں۔ تہاڈی میری خوش بختی کہیں دا پیسہ تھانے تے لگ دے، کہیں دا پیسہ ہسپتال چ لگ سی اتھیں لگ دے، لیکن ڈاڈے سائیں دے عرس دے لنگر حصہ ملاون والے تک مبارک ہوئے۔ تہاڈا پیسہ میرے مرشد حسین دے نام پہ خرچ کیندا پیا۔ چوتھا سال ہے میں نوکری واسطے حاضر تھی نا، اے ڈاڈے سائیں دا کرم ہے، میرا کوئی کمال کہنی، میں کو کوئی جان دا کہنا ہے۔ پہلی نوکری میں دیتی تے ڈاڈے نے رنگ جو لائے آج کائنات اچ میرا نام ہے۔ اللہ تاکو رنگ لاوے۔ میرے کو پہلے پیر جمیل شاہ صاحب آپ اپنی حاضری پیش کیتی نے، غلام مجتبہ نجمی صاحب آپ نے بھی حاضری پیش کیتی ہے۔ سونے سونے گل تے پھل اپنی حاضریاں پیش کر گئے۔ میں کوئی عالم تے خطیب کہنی، میں ادنا جیاں پیر ریاض حسین قریشی صاحب دے در دا نوکر ہاں۔ کیا بات ہے، واہ واہ۔ نوکر بن تے حاضر تھیاں، نوکری پیش کرنی ہے، کوئی خطابت کہنی 30 تو 35 منٹ میں پڑھنے تے سناونا تک ذکر حسین ہے۔ سبحان اللہ۔ ذکر حسین سناونے رنگ لگڑے پیر سنگ دے حکم تے میں حاضر تھیاں۔ اللہ آپ دی قوم تے برادری میرے سیاں کو رنگ لاوے، جتی آئے اللہ سارے کو رنگ لاوے۔ بھائی خان محمد سائیں غور کرے سو، میں اپنا سبق شروع کریں دا پیاں۔ سبق کنے پہلے حسین دے پاک نامے تے درود پڑھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم علیہ۔ جڑے کم کار کنے علاوہ باروں کھڑے وے واسطہ ہی وے دادے دین پناہ دا محفل اچ آونجو۔ دادے دین پناہ دے ناتے مولا علی دے ناتے محفل اچ آونجو۔ 30 تو 35 منٹ میں پڑھنے والا تہاڈی مرضیوں سے نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، قال النبی صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ سبحان اللہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جنہ درود پڑھے ہوں سلام پڑھو۔ الصلاۃ السلام علیکہ یا رسول اللہ، السلام علیکہ یا حبیب اللہ، پڑھا کر میں درود پڑھ کے لوگ ایک منہ کنڈے سے پہن پوچھو اے عالم بیٹھن، اے عالم دین سونیاں آوازاں والے میرے کنے پہلے پڑھ گئے انہاں کو پوچھو اگر دنیا دے وچ درود پڑھن دی عادت ہو سیا، محبت ہو سیا،
تے قبر وچ بھی درود والے دی پہچان تھی سی سبحان اللہ ول پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ سونا پیار اللہ تیرے سون کرنگ لاوے سونا بنا پیر سہی پہلی دفعہ آپ دے علاقے دے اندر ڈاڈا دین پنا لجپال دے آستانے تے کھڑتے میں پڑھدا پیاں علی اصحاب سب صحابہ دی مزار تے بھی میں پڑھایا آج بھی پڑھدا پیاں علی دے بچڑے نبی دے جانی علی دے بچڑے نبی دے جانی علی دے بچڑے نبی دے جانی یزیدیت کو مٹا چھڑائے علی دے بچڑے نبی دے جانی یزیدیت کو مٹا چھڑائے علی دے بچڑے نبی دے جانی یزیدیت کو مٹا چھڑائے وہاں کے کنبہ حسین سارا وہاں کے کنبہ حسین سارا دین حق کو بچا چھڑیا ہاتھ نہیں بچے دے میرے مرشد حسین دے آئے جیسے ہاتھ پھوچے ہوئے مانا دین بنا اور قرآن لانے وہاں کے کنبہ حسین سارا دین حق کو بچا چھڑائے حسین بھولیا ہے سلامت حسین قاسم بن رکھولے اکبر صغر حسین قاسم بن رکھولے اگر ہو ہاتھ نہ چاہتے میں اکثر کہیں دیکھا حسین اپنا بھی سر کٹا دے حسین اپنا بھی سر کٹا دے حسین اپنا بھی سر کٹا دے ازل دمادا نبھا چھڑائے حسین اپنا بھی سر کٹا دے ازل دمادا نبھا چھڑائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر اہل بیت ذکر امام حسین سبحان اللہ سبحان اللہ اللہ میں سب کے دی مسیح میں نوکر حضور بسم اللہ پریشانی کرو ایک تک پڑھا نہیں ویندہ دوجھا آج ساؤنڈ علیہ سارے نال محبت کریں دا پہ اللہ نے ساؤنڈ کو رنگ لاوے پریشانی میری ہے جو پیر سہی کو پتہ ہے پیر سہی کو پتہ ہے جو میرا ساتھی سنا خان جڑا میرے کٹھے پڑھ دے او کڈنی ملتان اچ داخل ہے ان دے گردے فاش رات تھی گن نہ میرے کٹھے آویا تے مزید برکت ملے ہا لیکن او کہنی تسا تا ساتھ دیو سبحان اللہ عابد صاحب نے کمال کر دیتے مقطع پڑھدا پیا سہی حسین حسین عابد حسین حق دی سنانی عابد حسین حق دا ایمانی عابد حسین حق دی سنانی عابد حسین حق دا ایمانی عابد حسین حق کو لٹا کے سب کچھ حسین حق کو
تھی علماء پڑھتے ہیں کہ 7 محرم کو پانی بند تھی گئے پانی بھی انہیں تے بند تھے جڑے جنت دے مالک جڑے حوض کوثر دے مالک 8 گزریے 9 گزریے 10 گزریے اللہ واسطے غور کریں کہ ہن این جملے تے سید دے اکھاں وچوں آنسو سن تے میں کمی کو دعائی دے سن جدن دا دی رات آئیے مرشد حسین جڑے خیمے دے اندر چکر لیندن قرآن پڑھینا پہ جڑے خیمے وچ ویندن قرآن پڑھینا پہ سیدہ پاک بی بی سکینہ پاک کو میرے مرشد حسین فرمائے سکینہ جی بابا فرمایا آج ابے دے سینے تے سم گھن کل تے نہیں سمنا سکینہ آج ابے دے سینے تے سم گھن ابے دے سینے تے سم گھن کل تے نہیں سمنا کل تے نہیں سمنا بابا کل کیویں نہ سنساں فرمائے میری دھی میں تیرا ابا جو فرمیندہ پیاں کل تے نہیں سمنا بی بی سکینہ پاک کو میرے مرشد حسین چاہتے اپنے سینے تے سمائے آپ زمین تے سم گئن نندر کی دیئے کچھ دیر دے بعد بی بی سکینہ پاک دی اکھ کھلیے دھان نکل پسیا میری سینر دی اکھ کھلیے بی بی روان لگ گئی ہے میرے مرشد حسین فرمائے سکینہ روندی کیوں آئی میری دھی روندی کیوں آئی نندر کر بھی دیئے اگن بابا جڑا کچھ میں نٹھے بھی میں دسا نہیں جڑا کچھ میں نٹھے بھی دسا نہیں سکتی میری دھی کیا نٹھے لے میری سین سکینہ پاک رو دیا دل بابا میں خواب ڈٹھے میں خون دا دریا ہے وچ تساں کھڑے اسلام دے پانی اولا سانی ہن گھوٹ اسلام دی ویل ڈٹے ای کفر والے طوفان وچوں اسلام دا بیڑا ٹھیل ڈٹے اے اکبر ہے اے غازی ہے اے اکبر ہے اے غازی ہے سائیں خطب شام سویل ڈٹے او جنی حقل تو آمر حل حل پئی عباس دیاں جرنیل ڈٹے اللہ اکبر او میں صدقے تھیواں سونیاں آوازاں والے ٹھرتے بیٹھیں میرے مرشد حسین دے نام پہ مولا حسین پڑیاں جھوکاں بات فرماوے وہ دادی رات گزریے دادا ڈیٹھے بارو باری قربانیاں تھیندے رہے میرا مرشد حسین تیاری فرما اپنی پاک پھین سیدہ زینب پاک نے تشریف گھنے زینب پاک نے میری سینہ دے ویرو نام منگ کیا منگ دئی امڑی دی جائی ثانی زہرا میری پاک پھین میں کوئی اجازت دیو میں نانے دے دین دا جھنڈا بلند کرنے اللہ دے دربار میں سرخ رو تھیونے میں کوئی اجازت دیو میری سین فرمائے ویرو نام رکے دینی جو نہ من
لیکن تو بھی علی دا پتر میں بھی علی دی دھیاں ویرونا ون خیمے دے اندر چکر لا اپنے بیمار پتر کو ملا ون امام زین العابدین میرا مرشد حسین جرن خیمے دے اندر تشریف گھنے امام زین العابدین امام سجاد بٹھے جو میرا ابا تشریف گھنے میرا مرشد زین العابدین ابے دے استقبال واسطے اٹھی کھڑے تھے میرے مرشد حسین عرض کریں میرے مرشد حسین کو عرض کریں بابا میں کوئی اجازت رہو جتھا جوان پتر ہومن پتر کا جتھا جوان پتر ہومن ابا کا نہیں ویندا بابا توڑا اکبر گئے اکبر کی اجازت دیتی وے قاسم کو اجازت دیتی وے غازی پاک کو اجازت دیتی ہے میں کوئی اجازت لو میرے مرشد فرمائے زین العابدین پتر تو نہ من تے پاک سینی کو مدینے پہنچاون اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اگر تجلو انشاءاللہ رنگ لگنے میری سین توڑیاں جھوکاں وسے سے مرشد حسین دا صدقہ توقع میں کو رنگ لگنے فرمائے میرا پتر آتا ہے پاک سین کو مدینے پچاونے قبلہ پیر جمیل سید پیر زادہ ریاض حسین قریشی صاحب جیڑا کچھ میں کتابہ دے اندر پڑھے می سیرت حسین دے وچ پڑھے می السوائے کے محرکہ دے اندر پڑھے می تفسیر ابن کثیر دے اندر پڑھے می میرے مرشد حسین نے اپنے لال کو بھاکل پاتے اپنے ہتھاں دنال دستار بدھائیے اپنے ہتھاں دنال دستار بدھائیے میرا مرشد زین العابدین رو پین عرض کرنے بابا تو سامے دے پہلے ساکو کے دے حوالے کیتی ویندے وے سادہ کونے ساکو چھوڑی ویندے وے بھیروں کیا کے ویروں ساکو کلا کیتی ویندے وے دھیاں روندیاں کھڑیاں بھینی روندیاں کھڑیاں گھر والیاں روندیاں کھڑیاں اصغر پاک دی اماں رباب عرض کریں دے میرے سر دا تاجا ہکو پترائی 6 مہینیاں دا اوہی قربان تھی گئے تساں چھوڑی ویندے وے تساں کلا کیتی ویندے وے تساں چھوڑی ویندے وے ساڈا کون ہے ساکو مدینے کون پوچھے سے آپ فرمائے میں قافلے دا سرپرست زین العابدین کو بنائیے دا زین العابدین تک مدینے پوچھے سے اللہ دی قسم ہے وہ کائنات چھان کے دیکھ کوئی ہو گئی پھیر تو میں کڑی کھاں جیڑی پھرا کو موت والے پاسے بھیجے بھرا کو شہادت والے پاسے بھیجے وہی کا واحد پھیرے وہ جیڑی تیاری نہیں کرنے دی کھڑیے قرآن پڑھ کے تالی کرنے دی کھڑیے میں سکتے تھی ماں اللہ تاری محبت قبول فرماوے اللہ تو قرنگ لاوے میں سکتے تھی ماں دادا دین پنا لجپال دے آسانے تھے والے سنو کائنات ہکا واحد بھیڑے کائنات ہکا واحد بھیڑے وہ جڑی تیاری نہیں کرنے دی کھڑی ہے تے قرآن پڑھ کے دم نہیں کرنے دی کھڑی ہے وہ میں کو آکھاں دے اے او بھیڑے کے کو پتہ ہے میرا ویر میرا پہ پربل رکھے اللہ تواڈے ہنجو قبول کرے دور دیاں مسلیاں او بھیڑی کو جڑاں قاصد خط بھی پجاویں تحریر او خط دی پڑھ کے تے او جلدی پھر کے پاویں آکھن نامی اللہ دے ہو دیر نہ لانا
مکان جلدی جا دفناوے او جنبیر دمو نصیب نہ تھیوے والکوج وگو کرلاوے سال دے بعد جو عیداں دی بیٹھنی تانگ تنگے دین میاں قسمت والے بھینیاں کو آبیرون عیدان دیں دن او جنہ بھینی دے مرویر میں دے او جنہ بھینی دے مرویر میں دے او رت دے نیر وہے گے جو لپچ دے ہیں انہ بھینی تو او کیوے عید کرے اللہ دی قسم ہے اگر بھین دا بھرا نہ ہوئے بھین شادیاں تے نہیں ویندی چٹیاں ڈالنے والے میرے بزرگوں اللہ تاری محبت قبول فرماوے تاری چٹی ڈاڑی دا صدقہ خدا میں پشان دے منیے جیڑی بھین دا بھرا نہ ہوئے بھین جاگیاں تے نہیں ویندی بھین شادیاں تے نہیں ویندی سہیلیاں چٹیاں تھی کیا میری بی بی نالے گھر جاگے اڑی جاگے تے جلو نالے گھر شادی ہے اڑی شادی تے جلو لوگ کیا کہ میری بھیڑی اڑی میں کیوے منیا میرا ویر جو کئی میں کیوے منیا میرا ویر جو کئی کہنی میرا بھرا جو کئی کہنی پیر جمیل شاہ صاحب بخاری میں پڑھتا ہوں نا لکھا رنج کیا وچ مرویر وجے نہیں رک دیاں امڑی جایا اور لکھا رنج کیا وچ مرویر وجے نہیں رک دیاں امڑی جایا لگ دم دم خون کو کشش ویندی میں کئی بھینی ازمایا او بھی بھینی ہائے وچ کربل دے او بھی بھینی ہائے وچ کربل دے او بھی بھینی ہائے او وچ کربل دے نہیں لاش پھراتے آیا پابندیاں ہم بچ خیمیاں دے چپ کر گیا امڑی جایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ اکبر اللہ اکبر میرے مرشد میرے لجپال اللہ تورے ہنجو قبول فرماوے آپ دی محبت برکت ہنجوں دے صدقہ خدا میں کشان دے منیے دیکھو دادا دین پنانے کیڑا رنگ لا دیتے تو اپنی تے میں کونی ایہو جی اکھ کائنی جیندے وچ برسات نہ ہوئے سٹیج والے حسین دے نات ہنجوں ہن بیٹھے میں بلا حضور پڑھدا پیاں لکھا رج کیاں وچ مرویر میں دن اور لکھا رج کیاں وچ مرویر میں دن نہیں رک دیاں امڑی جایا لگ دم دم خون کو کشش ویندی میں کئی بھینی ازمایا او بھی بھینی آئی وچ کربل دے او بھی بھینی آئی وچ کربل دے نہیں لاش پھراتے آیا پابندیاں ہن وچ خیمیاں دے چپ کر گیا امڑی
اللہ اکبر اگنا تجل حلی در دل جملے میں اگنا پڑھنے اللہ تاری محبت قبول فرماوے میرا سونا حسین مرشد حسین آپ نے فرمایا زین العابدین میرا پترا میرا امتحان شروع تھی والا ہے میرے امتحان دے بعد بلا تمہارا امتحان شروع تھی والا ہے میرا پترا قرآن بھی نہ چھوڑی نماز بھی نہ چھوڑی قرآن بھی نہ چھوڑی نماز بھی نہ چھوڑی قرآن بھی نہ چھوڑی نماز بھی نہ چھوڑی میں جلدی جلدی پڑھا میرے آقا حسین تیاری مکمل فرمائیے آپ تیاری مکمل فرماتے آپ جنرل ذوالجناح سے سوار تھے یا مرتجز سے سوار تھے ڈاکٹر پروفیسر ڈاکٹر طاہر القادری صاحب بھی پڑھے آپ جنرل ذوالجناح سے سوار تھے آپ واگ چھکے دن ذوالجناح ٹوٹا نہیں آپ ایک کرے دن گھوڑا ٹوٹا نہیں ولا واگ چھکے دن ٹوٹا نہیں حتیٰ کہ 70 مرتبہ میرے مرشد حسین حکم فرمائے ذوالجناح ٹوٹ لیکن ٹوٹا نہیں منہ تلے تو کرتے روندہ کھڑے نیر بہندہ کھڑے اور میں ایدہ کہندی اکھے تو ہنس نہیں آدھی کہندی بھار نہیں نکل دی میرے مرشد حسین فرمائے وہ ذوالجناح ٹوٹا کیوں نہیں وہ تکو پکھ لگی ہو تجسا تکو کئی تکلیف ہوئے تجسا تکو پہ لگی ہوئے تجسا گھوڑا مو اتتے کر کے عرض کریں دے لج پالا میں کنتا چھڑکا دے میں پیچھا تھلے کھو دھیرو دی بیٹھے سونا پیچھا کا دیکھو ہیروں دی بیٹھیے اپنی بولی دے اندر آدھے لج پالا میں کتا چھڑکا دینے پیچھا کا دیکھو ہیروں کی بیٹھیے سونا تسا دھڑے پر لیکن پاک سے آدھے وہ ذوالجلال نہ ٹری وہ ذوالجلال نہ ٹری جیڑا ویندے بلدہ نہیں اگر ذوالجلال نہ ٹری میرا اکبر گئے بل نہیں واللہ میرا قاسم گئے بل نہیں واللہ میرا غازی گئے بل نہیں واللہ میرا اصغر گئے بل نہیں واللہ ذوالجلال نہ ٹری میرا مرشد حسین آپ جنرل تلے تشریف گھنین اپنی پاک بیٹی کو چاہتے ہیں اللہ توڑا رزق وضا دے اللہ توڑی محبت قبول فرما دے اپنی پاک بیٹی وہ 6.25 سال کے میری پاک سے سیدہ سکینہ پاک کو چاہتے ہیں میری سین روک کیا دیے بابا تو سوتا میں دے پیوے میں کو سینے تے کون سمے سے بابا تو سوتا میں دے پیوے میں کو سینے تے کون سمے سے میں کو سینے تے قرآن کون پڑھے سے میں کو زبان کون چسوے سے بابا توڑے سینے دے بغیر میں کو نندر نہیں آدھی بھی رہ گئی بچ سفران دے عصمت دا پاک نگینا او بھی رہ گئی بچ سفران دے عصمت دا پاک نگینا معصومہ کے دل آدم میرا بھول گیا نام سکینہ نہیں نگرانی میں پتھراتے نہیں نگرانی میں پتھراتے کن گئے بابا تیرا سینہ میرے نال اللہ میرا
थी मेरी कमी नारे तकबीर सदके थी नारे रिसालत मैं सदके थी नौजवान होंदे बैठे नारे हैदरी बिस्मिल्लाह अजमत हुसैन जिंदाबाद अल्लाहु अकबर किबला पीर जमील शाह सईं पीर रियाज हुसैन कुरैशी साहब हुजूर सैयद लजपाल दुआरे सो मैं शेर पढ़दा पिया मौला हुसैन मौला हुसैन जिंदा हुसैन मौला हाथ जावे मौला हुसैन मौला हुसैन मौला हुसैन मौला हुसैन जिंदा नाना पाक नबी है जिंदा नाना पाक नबी है जिंदा बाबा पाकी अली है जिंदा नाना पाक नबी है जिंदा नाना पाक नबी है जिंदा बाबा पाकी अली है जिंदी मां नबी दी है मौला हुसैन हाथ चार के पढ़ो हाथ कहते मौला हुसैन मौला हुसैन मौला हुसैन कायनात जो सुनते क्या बात है रोंदी है शबीर दा दर्द वजन रख दे जियो अज़मे दे इश्क जड़ा जे तू खुद मेरा दूर वतन रख दे खुद आप बुले दे और सांग युगे खुद आप बुले दे और सांग युगे ना सर दे नाल बदन रख दे जितना हौसला कर बल विच बस ज़हरा पाक क्या बात है अल्लाह आपकी मोहब्बत कबूल करे से अल्लाह आपकी मोहब्बत कबूलो में सदके थी अल्लाहु अकबर सोनिया सूरतां वाले सोने कारी सुनो मौला हुसैन करबला दे कारी दा सदका अल्लाह तेरी शान विच बरकत पावे आका हुसैन फरमाए मेरी बहन सैयदा ज़ैनब पाक तू मेरे मुर्शिद फरमाए मेरी बहन मेरी सकीना दा ख्याल रखी मेरी सकीना दा ख्याल रखी मेरी सकीना को रोवन न देवी मेरी सकीना को दुख न पहुंचे रोवन न देवी मेरी सकीना दी पालक देवी मेरे सीने दे बगैर ही कुनिंदर नहीं आंदे आप चढ़न तैयारी मुकम्मल फरमाते नारे तकबीर बुलंद कीते आप रवाने थे किबला मेरा मुर्शिद मक्तल दे अंदर पहुंचे आपने खुतबा इरशाद फरमाया जालिमा ने कोई तवज्जो नहीं दी मेरे मुर्शिद हुसैन ने किना को जहन्नम में पहुंचाए गाजर ते मूली वांगू कट्टे ने किना को जहन्नम पहुंचाए ने यकायक जालिमा ने तीनों दी बरसात शुरू की है मेरा मुर्शिद हुसैन ज़ीन तू जमीन पे तशरीफ भेजा मैं तेरे को पूछना वो हाथ पे हाथ रख के जवाब देवे वो जेदे कदमा को जिब्रील चुमन वास्ते तरसे हूं नबी दे मुंडे ते खेलण वाला हूं नबी दे मुंडे ते सवार थीवण वाला पश्ते नबूवत ते सवार थीवण वाला वो जगन हुसैन वो ज़ीन तू जमीन पे आया हो से मंजर के दिया हो सदके
اللہ اکبر اللہ اکبر میرا مرشد حسین زین تو زمین تین قبلہ میں پڑھتا پیا ہمیں البدایہ والنہایہ والا لکھ گئے تفسیر ابن کثیر والا بھی لکھ گئے علامہ حسیب القادری صاحب بھی لکھی بیٹھے ڈھیر سارے بزرگاں نے لکھے میرا مرشد حسین جرن زین تو زمین سے تشریف گھنن شمر بیمان بھجدہ بھجدہ میرے مرشد حسین دے پاک سینے تے چڑھ بیٹھے آپ نے اکھا کھولین آپ فرمائے کون نہیں آدھے شمران میرے حسین فرمائے وہ ظالمان ایوں سینے تے بیٹھے جڑے سینے کو نبیاں دا امام چمدہ اون سینے تے بیٹھے جڑے سینے کو نبیاں دا امام چمدہ جلدی کر میرے پاک سینے تو لے تو پلی دیں میرے مرشد حسین فرمائے جلدی کر اپنے سینے دے بٹن کھول میں باہوالا گال کریں دا پیا پڑھ کے گفتگو کریں دا پیا آپ فرمائے سینے دے بٹن کھول شمر نے سینے دے بٹن کھولیں سینے دوتے ایک نشان ہا میرے مرشد حسین پڑھے شکر الحمدللہ شمرہ دے حسین شکر کیوں پڑھے بھی میرے حسین فرمائے وہ ظالمان میں اللہ کا شکریہ ادا کرے گا جو چلا میرے نام دا فرمان سچا تھی پڑھے لکھے لوگ سمجھئے میرے نانے دا فرمان سچا تھی گئے میرے نانے دا فرمان سچا تھی گئے اور تسا فرمان سنو تے اپنا ہاں ٹھارو اپا رل کے مولا حسین دینا تے ہنجو بحثوں حسین دینا تے رومنچ گناہ کہنی گناہ معاف تھی دن ثواب مل دے او میں سب کے تھی ظالم نے بٹن کھولیں میرے مرشد نے شکر الحمدللہ علیہ شمرہ دے حسین شکر کیوں پڑی فرمائے میرے نانے دا فرمان سچا تھی گئے کیاں فرمانے فرمائے میرے نانے فرمایا میں خواب دکھے نہیں ایک ڈبے رنگ دا کتا میرے خون دے وچ منہ مرے دا پے ڈبے رنگ دا کتا میرے خون دے وچ منہ مرے دا پے میرے مرشد حسین فرمائے او ظالماں او ڈبے رنگ دا کتا تو ہے کہ تو حسین دا حیا نہیں آیا اللہ اکبر اللہ اکبر ہر قاتل چاندے او قتل ویلے میں کو فرد کوئی نہ دیکھے ہر قاتل چاندے او قتل ویلے میں کو فرد کوئی نہ دیکھے شمر قتل کرے درہا کئی باری جھنکان دیکھے میرے مرشد حسین فرمائے کہ تمہیں نہیں آدھا میں تو قتل نہ کر کہ تمہیں نہیں آدھا میں تو قتل نہ کر جان کی دیئے رب دے لکھے سارے خیرے اول تو کنڈ چا کر میں تو کسدہ پھیر سارے خیرے اول تو کنڈ چا کر میں تو کسدہ پھیر نہ دیکھے میرے مرشد حسین فرمائے ظالمہ ہٹوائیں میں نماز ادا فرمانے آپ جنہاں نماز کی تیاری مکمل فرمائیے قبلہ البدایہ والنہایہ والا لکھ دیے میرے مرشد حسین زمین کو حکم دیتے زمین کو حکم دیتے اے زمین جھکی تھی من اے زمین جھکی تھی من اجویر کو بھیڑ پسدہ نہ لکھے زمین جھکی تھی من بھیڑ ویر تو کوئی نہ دیکھے بھیڑی کے دل نہ لکھ ہوں دن بھیڑ پھرا کو کٹا لگ پوے بھیڑ سنے دن نہیں آدھی بھیڑ کو کھانا چنگا
نہیں لگتا کنڈا لگ پوے کھولی کھل کے دعا منگ دیے اللہ میرے ویر دی خیر ہوئے اللہ میرے ویر دے قدم قدم تے رحمت فرما اللہ میرے ویر دی سلامتی ہوئے اللہ اکبر میرے مرشد حسین زمین کو حکم دیتے زمین جھکی تھی گئی ہے بلا اڈو پاک ہے سیدہ بی بی زینب پاک آنکھیں میں دے اندر کھڑتے دعا منگیے اے زمین اچھی تھی من آخری باری ویر کا چہرہ پر رکھ کے دے اے زمین اچھی تھی من آخری باری ویر کا سجدہ تلے تھا ہی سجدے کی خاطر مدینہ چھوڑے ہی سجدے کی خاطر آمد محمد قربان کی کمی ہی سجدے کی خاطر گھر چھوڑیا اے زمین اچھی تھی من زمین اچھی تھی ویر کا چہرہ درج کے دیکھ بنا اڈو پھرا نے دعا منگیے بھیڑ نے دعا منگیے تاریخ والا یہ کو جملے لگے اللہ اکبر میرے مرشد حسین عرض کیتی نانا نانا اج تواڈے دین دی خاطر تواڈا حسین کوئی دا پے تواڈا حسین قربان تھی دا پے نانا میرا کئی کہیں تواڈے سوا میرا کئی کہیں نانا تواڈے دین دی خاطر اکبر بھی کوہینی اصغر بھی کوہینی غازی بھی جتے می قاسم بھی جتے می نانا آپ بھی تواڈے دین واسطے کوئی نہ پیا آخری ماری دیدار کرے اللہ اکبر میرا مرشد اللہ تاری محبت قبول فرماوے میں نوکر بن کے حاضر تھینا ہون اپنے مجمع کو چکر رہے میں پڑھتا پیا پیر حسین نے دین اسلام بچایا ہے ہاتھ چالو مرشد حسین کے نام پہ جھنڈا بناؤ پیر حسین نے دین اسلام بچایا ہے کلمہ نبی کا تھامے اپنایا ہے پیر حسین نے دین اسلام کلمہ نبی کا تھامے اپنایا ایمان لالا پاک عمران ایمان لالا پاک عمران ایمان نانا این قرآن کلمہ نبی کا تھامے اپنایا ہے بول پڑھو پیر عید زہرا حسین بچایا ہے کلمہ نبی کا تھامے میں سب کے تینوں میں ایک منزل پڑھتا پیا کہ بلا میری نوکری ختم میرے مرشد حسین دی شہادت کے بعد
میرے مرشد لجپال حسین دی شہادت دے بعد ایک قافلہ روانہ تھے. ایک ایہو جہی منزل آئیے, ایک ایہو جہی منزل آئیے. شام دا ٹائم ہے, شام دا ٹائم ہے. شمر نے کھولی کو آکھے جلدی کر, حسین دا سر لہا, حسین دا سر نیزے دی نوک لہا. اگوں ہے بستی مسلمانہ دی بستی ہے. ڈھیر سارے کتاباں دے وچ اے واقعہ موجود ہے. ڈھیر سارے بزرگاں نے لکھے فرمائے مسلماناں دی بستی آمن والی ہے. حسین دے مریدن, حسین دے نوکرن, آل رسول دے نال محبت کریندن, خون علی دے نال, خون نبی دے نال محبت کریندن. جلدی کر سر حسین دا لہا, اپنے گھر وچ ون کے لکا. اللہ اکبر, اللہ اکبر. غور تے توجہ نال سماعت فرماؤ. مکری میری تقریر. میرے مرشد حسین دا پاک سر مبارک ظالم نے لہے اپنی جھولی دے اندر پاتے. رات دا ٹائم میرے مرشد حسین دا سر مبارک جھولی دے وچ پاتی ودے. چلدا چلدا دروازے تے آئے, دروازے تے کھڑے. شیطان جو ہا, شیطان دا چیلا جو ہا, شیطان نے برگلائے. شیطان آدھے ظالمان, اگر دروازہ کھڑکے نے تیری گھر والی آسے, تیرے ہاتھ خون والے دیکھ سے, تیرا چولا خون والا دیکھ سے, متن سمجھ ونجے جو حسین کو قتل کر رہے. ظالمان جلدی کر دیوار ٹپ, دیوار ٹپ. او ظالم بیمان میرے مرشد حسین دا پاک سر مبارک دیوار تے رکھس, دیوار تے رکھ کے ولا دیوار ٹپے اندر گئے. میرے حسین دا سر مبارک تنور ون رکھس, اتو کھڑا ڈکس ولا دیوار ٹپے. دروازہ کھٹ کھٹائے, گھر والی اندرو آواز دیتی ہے کون نہیں, جلدی کر دروازہ کھول, میں گھر دا مالک آیا کھنا, گھر دا مالک آؤں. دروازہ کھول. بی بی نے دروازہ کھولے, بی بی ڈٹھے ہاتھ خون آلے, چولا خون آلے, ہاتھ خون آلے. بی بی رو گیا دے ظالمان, کدائی میرے حسین کو قتل تنوی کھلایا, میرے حسین کو شہید تنوی کرایا. آدھے کہنا نعوذ باللہ میں ایک بابی کو قتل کرایا. بی بی آدھے کہنا ظالمان تو میرے مرشد حسین کو قتل کر رہے ہیں, اور جتنی بات دے دیوائے میں تاری ساری بات مولا حسین دینا دی ویل بنا چھوڑا. بی بی کو آدھے تے کو کی میں پتہ ہے جو حسین کو قتل کر رہا ہے, اور بی بی حسین کی مرید نہیں ہے, آل رسول دی نوکرانی ہے, آل رسول دے نال محبت کرنے والی ہے. رو کیا دے ظالمان, تیرے کپڑے والے خون دے وچوں میں کو حسین کی خوشبو ہے. تیرے کپڑے والے خون دے وچوں میں کو آل رسول دی خوشبو آندی ہے, میں کو خون رسول دی خوشبو آندی ہے. او ظالم اندر گئے, سن گئے. بی بی نماز دی پابند آئی. اچھا پکی گال ہے, جڑا حسین دا نوکر ہے وہ نماز چھوڑے نہیں, یہ نا صحیح. جڑا مولا حسین دا نوکر ہے نماز چھوڑے نہیں. جڑا حسین دا مرید ہے قرآن چھوڑے گا, نماز تے قرآن دے نال کو محبت ہے. نماز بھی کہنا چھوڑے سے, قرآن بھی کہنا چھوڑے سے, تے سارا نماز دے بغیر ہی گزارا کہنی, قرآن دے بغیر ہی گزارا کہنی. اللہ اکبر. سنو سب کے جملہ سنو تے والا اے سونیاں آوازاں لے آگے تو ہاں کھڑے سن, سونے سونے پڑھانا لے آگے. سنو بی بی تہجد
دی پابند ہے نماز دی پابند ہے پیر سہی تواڈے سو جملے آخری ہیں بی بی نماز دی پابند ہے تہجد دی نماز پابندی دے نال پڑھدی ہے بی بی وڈے ویلے کو جھوٹیے ابھی میں دکھے نہیں میرے تنور دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دی ہائے پیر ریاض حسین قریشی صاحب بی بی آدھیے تنور دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں آسمان تو نور دیاں پالکیاں پیاں لاندیاں ایک نور دی پالکی لتھی ہے ان دے وچوں ایک بی بی زہر تھی ہے عظمت حسین کو سلام کیتے والا چلی گئی ہے بھئی بی بی آئیے عظمت حسین کو سلام کیتے او بھی چلی گئی ہے بھئی بی بی آئیے عظمت حسین کو سلام کیتے او بھی چلی گئی ہے میں پوچھے بی بی تو کون نہیں ایک آدھی میرا نام آسیہ ہے بھئی آدھی میرا نام مریم ہے بھئی آدھی میرا نام حاجرہ ہے ایک ہو جائے بی بی آئیے جڑی مولا حسین دے سر کو میرے حسین دے سر کو جھولی وچ پاتی بیٹھی ہے اپنی چادر دے نال حسین دا خون صاف بیٹھی کریں دیئے چہرہ بیٹھی پجھے دیئے رخسار بیٹھی پجھے دیئے اپنی چادر دے نال زلفہ تو خون بیٹھی صاف کریں دیئے تے آدھی بیٹھی ہے میرا حسین جے کچھ چکیا پی پی کے پالمی جے کچھ قرآن دیا لاڑیا دے دیکھ پالمی جے کچھ چکیا پی پی کے پالمی میرا حسین کوئی تنور دے دادا تکنا میرا حسین کوئی تنور دے دادا تکنا اتنی دیر میرا حسین جواب دیتے اماں کوئی گالی اے دسا جب تیرے کھیر دا حق ادا کیتن یقینا تیرے کھیر دا حق ادا تیرے کھیر دا حق ادا کیتن یقینا میری سیر فرمائے حسین میں راضی آشاءاللہ رب راضی ہوگی مولا حسین دے نوکروں نماز ہی نہ چھڑائے قرآن ہی نہ چھڑائے کہ صحابہ دے نالی محبت فرمائے تاریخ دمشق والا جوان لے کے میں علی اصحابی فرمان پڑھا ہے حضرت عثمان پاک میرا پیر عثمان ہوئے عالم بیٹھن میرا پیر عثمان اوشانہ والا عثمان ہے جن دے بارے مدنی صحیح فرمائے کل قیامت والے دی عثمان دی شفاعت دے نال سفارش دے نال 70,000 بندہ جنت تے چبے سے اللہ تعالیٰ میرے چند جملے اپنے دربار قبول کے منظور فرماوے ہاں ٹھرے تا سبحان اللہ سبحان اللہ ایک شیر میرا شگرد بالے ایک پردے جیتی بیٹھے ہوئے 150 ڈاوی خدمت چکرو کہ والا اپنی نوکری پیش کریں گے سارے خدمت چکرو جلدی کرو اٹھی آؤ اساں سنی ہیں حسین صدا پیرے سوچنا لے دنیا کا خدمت کرنا لے کو کہ جلدی کرو پیرے ساری دنیا حسین دی جگیرے اساں سنی ہے شاباش شاباش حسین صدا پیرے ساری دنیا حسین دی جگیرے اساں سنی ہے بی بی زہرا دے جائے لبنانے میں چسے بی بی زہرا دے جائے لبنانے میں چسے جھولا نوریاں جھولایا جوڑے جنات چوئے کہ ود کے حسین تو امیر